جی السلام علیکم، اشفاق مٹھی تہاڈے سامنے حاضر ہو گیا جناب والی نویں نویں کلام دے نال۔ بالکل نواں کلام پایا نے اشفاق مٹھی۔ واہ واہ واہ، عوام سن رہی اے۔ کی شعر، کی شعر؟ جیہڑے بندے دا ناں ہی مٹی اے تے اوہدا کلام کی ہوئے گا؟ دیکھو بھائی، مینوں کسے نے نہیں سی منیا، میں کہیا گھروں ہی مٹی ہو کے نکلو۔ سمجھے نہیں او؟ میں کہیا لوکاں نے وی تے کہنا نا مٹی، ایہدا ناں ہی رکھدا اشفاق مٹی، یعنی کہ میں ککھ نہیں۔ اچھا، تسی کچھ وی نہیں ہو؟ ہاں، میں تے آپ کہنا میں مٹی ہاں۔ تے شعر سناؤ تاکہ اسی وی تہانوں کہیے کہ تسی کچھ وی نہیں، مٹی ہو۔ کی شعر یاد آ گیا اے؟ نہیں، جیہڑا یاد آ گیا اوہنوں دفع کرو، جیہڑا تسی لکھیا اوہ سناؤ۔ لکھدا نہیں میں، لکھدا نہیں، مینوں آمد ہوندی اے۔ کیوں آمد ہوندی اے؟ وجہ کی اے؟ میرے کول پینسل تے پیپر دے پیسے نہیں ہوندے بھائی، اشفاق مٹی ہاں۔ اوہ کسے ڈاکٹر نوں چیک کراؤ، تہانوں آمد کیوں ہوندی اے؟ وجہ کی اے؟ میں اک تخیل دا شاعر ہیگا واں بھائی، شعر عرض کیتا اے۔ عرض کرو، عرض کرو، اسی کیہڑی مننی اے تہاڈی؟ کہ آیا ہی تھا خیال کہ رت ہی بدل گئی۔ واہ، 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 واہ۔ آیا ہی تھا خیال کہ رت ہی بدل گئی۔ آنسو تمہاری یاد کے کتنے قریب ہیں۔ او میں صدقے جاواں اوئے۔ مٹھی صاحب، ایہہ شعر بڑا اچھا اے۔ اچھا جی۔ اور تسی اس شاعر نوں مٹی کرن دی کوشش کر رہے ہو جنہے ایہہ شعر لکھیا۔ نہیں، ایہہ میرا ذاتی شعر۔ تہاڈا ذاتی شعر؟ ہاں جی۔ تسی اگر اپنے والد دے بیٹے ہو، چیکنی مٹی دے بیٹے ہو، تہاڈا ناں مٹی اے تے تہاڈے والد دا ناں چیکنی مٹی ہوئے گا نا، یا امی دا ناں گاچنی ہوئے گا۔ میری گل سنو، میری فیملی تک نہیں بولنا، فیملی مٹی دی مٹی ہوندی اے۔ چلو جو وی اے، تسی ہن مینوں نا ایہدا دوسرا شعر سنانا اے۔ تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل کرتا ہے میرا۔ آہا، اظہار بیان ہی لاجواب اے۔ تیری آنکھوں کے ساگر میں، آہا۔ تیری آنکھوں کے۔ تہاڈے ورگا بندہ اینڈ تے پھکی وی کڈھ لیندا دو شعر سنا۔ اوہ میں کڈھاں گا، تسی اجے کہنا نہیں، میرے جیب چ کہ اینڈ تے میں کہواں گا کہ پھکی 2 روپے، 2 روپے پائے، آ رہیا میں، ٹھہر ذرا۔ سبحان اللہ۔ کہ تیری آنکھوں کے ساگر میں دل کی جان، کی سی شعر، کی سی؟ میرے آمد میری ادھر ادھر کرتی ہو کہ تیری آنکھوں کے ساگر میں، تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل کرتا ہے۔ اوہ تہاڈا تخلص مٹی اے، تسی شعر مٹی کرتا اے۔ میں مٹی ہاں، میں مٹی ہاں، میں مٹی ہاں۔ ہاں جی۔ ہائے ایڈی سوہنی رنگت گوری چٹی۔ واہ واہ۔ اشفاق مٹی، اشفاق مٹی، اشفاق مٹی۔ ویکھنا آمد ہوئی۔ پچھلا کدھر گیا جیہڑا؟ ایہہ آمد آ گئی نا وچ، آمد آ گئی۔ تیری آنکھوں کے ساگر میں، واہ۔ ہاں ہاں، تیری آنکھوں کے ساگر میں۔ تیری آنکھوں کے ساگر میں۔ سبحان اللہ، اگے؟ اور تیری آنکھوں کے ساگر میں۔ اوئے اگے کی اے بھائی؟ تیری آنکھوں کے ساگر میں۔ اوئے ببو بھائی، تہاڈی میری دوستی علیحدہ اے۔ ایس ویلے تسی اشفاق مٹی ہو تے ہن میں ویور ہاں۔ تیری آنکھوں کے ساگر۔ اک ہی مصرع ریپیٹ کیتا نا تے میں کالر پھڑ کے وی کہنا کہ اگے کی اے۔ تیری آنکھوں کے ساگر۔ اگے کی اے بھائی؟ تیری آنکھوں کے ساگر تے ہے نا۔ اس توں اگے کی اے؟ اس توں اگے کوئی نہیں، لعنتیا ہجے اج ہی لئی سی مرے، اک پاسوں کالر ہی وڈا۔ تے اس توں اگلا سناؤ اشفاق۔ تیری آنکھوں کے، تیری آنکھوں کے، اوئے چپ کر جا، میں تیرے کلیجے چ لت مارنی، تیری آنکھوں کے ساگر۔ لت کلیجے چ مارنی؟ ہاں جی۔ بھاویں میری وکھی چ مار لو، بھاویں میرے گردے چ مار لو، لیکن اس توں اگلا مصرع سنانا، تیری آنکھوں کے ساگر کے اگے۔ تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل کرتا ہے۔ اس توں اگے کی اے؟ بس جدوں دل ہی کردا تے ایہہ دل کرن ڈیا نا، ڈبیا تے نہیں نا، میں ایہہ کہنا۔ تے فیر اگلا مصرع وی تے کوئی شے ہوندا نا۔ مٹھی صاحب، تسی مینوں ذلیل کر رہے ہو تے بلا کے، میں تہاڈے نال لائیو سیشن رکھ کے تے میں پھس گیا۔ ایہہ بہت ہی کوڑ بندہ ہیگا جیہڑا میرے نال اج بیٹھا، ایہدا ناں آفتاب انور اے، اوہ جی این این شو the writer تے ڈائریکٹر اور پروڈیوسر وی اے اور بہت تے تسی مینوں پچھلا مصرع سناؤ نا، تیری آنکھوں کے ساگر میں ڈوب کے کی ہوندا، اگے کی ہوندا ای؟ اگے ہوندا، تیری آنکھوں کے ساگر میں بچھڑنا بھی ضروری تھا۔ ایہہ تے راحت فتح علی خان دا گانا نہیں گا رہے؟ اوہ وچ اوہ وی آ گیا نا، آمد تن گئے۔ او تے مٹھی صاحب، اگلا شعر سناؤ نا۔ تیری آنکھوں کے ساگر۔ ایہہ تے ہو گیا، اس توں اگے کی اے؟ تیری آنکھوں کے۔ اوئے، ایہہ موبائل پھڑ، میں ذرا مٹھی صاحب نوں مل لواں۔ او یار، خدا دا واسطہ کس مینوں ایہہ دسو کہ کیہڑا دنیا دا شاعر اے کہ جیہدے کول اک ہی مصرع اے، تیری آنکھوں کے ساگر میں کی ڈب کے مرنا اے؟ تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل کرتا ہے۔ اس توں اگے کی اے؟ ایہہ اکو ہی لائن دا شعر اے، مرے کیوں نہیں سمجھن ڈیا؟ تے اک مصرعے دا کیہڑا شعر ہوندا اے؟ سنگی، ایہہ تے پھسی گیا۔ اے نا، خواتین و حضرات، ایہہ بہت کوڑ عوام اے، یقین کرو۔ اور میرے کول دوسرا مصرع کوئی نہیں۔ ایہو جیہا بندہ کراچیوں برات۔ آنکھوں کے ساگر میں ڈوب جانے، اگے کی آئے گا؟ اگے ککھ نہیں آنی، جو ساگر آ گیا، ہر شے رول کے لے گیا۔ مرے، دوجا شعر دا مزہ لے۔ مٹھی صاحب، دوسرا شعر۔ تیری محبت میں گرفتار ہوں میں۔ او تسی مقطع تے ایڈا اعلیٰ کہہ دیندے ہو کہ بندہ مرن والا ہو جاندا اے، تہاڈے کول دوسرا مصرع ہوندا نہیں۔ تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل کرتا ہے۔ انف اے، ایہدے توں بعد ختم اے شاعری۔ ختم کرتا اے نا۔ تے دوسرا مصرع کیہڑا اے؟ آپے تے کہنا انف اے، ختم اے تے ہو گیا۔ اوئے مٹھی، گل سن، توں ہالے تک کلام سنایا اے شریف لوکاں نوں۔ اچھا جی بھائی۔ تینوں ایہہ نہیں پتا کہ میں 12 بور دی بندوق وی رکھی ہوئی اے۔ کی گل، رکھی کیوں نہیں، چلاوندا کیوں نہیں؟ مرے ایویں پئی پئی خراب ہو۔ لوکی مرغابیاں دا شکار کردا، میں شاعر مارنا۔ واہ واہ، اچھا جی۔ ہاں جی۔ یا مولا۔ جنہاں کول دوسرا مصرع نہ ہووے۔ ایہنے مینوں فون کر کے بلایا سی کہ آ جا، تیری مہربانی۔ پچھلا مصرع کی اے؟ پچھلا مصرع، تیری آنکھوں کے ساگر میں ڈوب جانے کو دل، ایہہ تے ہو گیا۔ بہت اعلیٰ اے تے انف ہو گیا نا، انف۔ انف۔ تے میں وی کرتا انف، کیونکہ مینوں پتا اس توں اچھی لائن اگے نہیں آنی۔ تے نہیں آؤنی تے تینوں کیہنے کہیا شاعری کر؟ ایہہ اسے گل دا تے ناں مٹی اے کہ مٹی اے، مٹی، مٹی۔ اچھا، ویورز۔ مٹی تیری زندگی بندیا، مٹی موت دا گہنا۔ آہا۔ ایہدے نالوں مٹی ہو جان ہسیاں تیریاں۔ تالیاں، تالیاں، تالیاں۔ ویورز، ایہہ مٹی صاحب دا اوہ واحد شعر اے جیہدی دوسری لائن ایہناں کول ہے۔ اور ایہناں واسطے بہت ساری تالیاں۔ واہ، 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 بہت مہربانی۔ ورنہ ایہہ ہر کلام نوں مٹی کر دیندے نیں۔ محبت میں تیری یوں گزاری ہیں راتیں۔ ایہو جیہا بندہ باتھ روم جا کے کہندا، مینوں مٹی آ گئی۔ محبت میں تیری یوں گزاری، دے آمد ہو رہی ہن ذرا۔ میں ہن داد دینی نہیں، کیونکہ توں دوسرا مصرع مینوں سناؤنا نہیں تے میں محبت میں تیرے یوں آتی ہیں، کی سی بھلا؟ میرا آمد خراب نہیں کری دی ہوندی۔ نہیں، پہلا مصرع تے تسی آؤٹ سٹینڈنگ کہندے ہو۔ ہاں جی، تے میں پہلے دوسرا مصرع کہندے ہی نہیں ہو۔ میں پہلے مصرعے دا شاعر ہاں بھائی، کیونکہ مٹی ایسے توں ہی اے۔ تے دوسرا مصرع سنن واسطے اسی کتھے چلے جائیے؟ واہ، واہ، واہ۔ منٹو صاحب دی قبر تے چلے جائیے کہ سانوں دوسرا مصرع تیرا چہرہ ہے یوں جیسے 14ویں کا چاند۔ سبحان اللہ، سبحان اللہ، کی مقطع ہے۔ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ تیرا چہرہ ہے۔ اوئے، 14ویں دے چاند تک گل ہو گئی مٹی، اس توں اگے جانا بیٹے۔ ایہدا نہیں مزہ آیا تینوں؟ مزے۔ مینوں آ گیا مزہ۔ تیرا چہرہ ہے جیسے چاند۔ 14ویں کا چاند، نہیں، چاند گھٹا نا، 14ویں دا۔ 14ویں کا چاند۔ کیونکہ 14ویں دا چند پورا گول ہوندا۔ چلو۔ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ او تیرا چہرہ ہے۔ اچھا، گل سن۔ ہاں جی۔ اگر تیرا خیال ہے کہ ویری ایشناں دے چکراں چ توں دوسرا مصرع کھا جائیں گا، میں ایہہ کم نہیں ہونا۔ نہیں، جنی دیر دوجی آمد نہ ہوئی، میں ایہنوں کہی جانا، میرا ایہہ پرابلم آ۔ نہیں، تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ ایہہ ہن توں اپنے پیو دا پتر ہے نا، تے ایہو ہی کہی جائیں۔ گل کی ہوئی ہے؟ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ ہاں جی۔ تیرا جسم ہے جیسے سورج کی تپش۔ تالیاں، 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 تالیاں۔ مینوں فوری آمد۔ مٹی صاحب کی خدا کی قسم، آپ نے کلام کیا ہے۔ اور یہ مجھے پتہ نہ ہوتا آپ کا بایاں ہاتھ ہے تو میں اپنا ہاتھ کبھی بھی نہ چومتا۔ کیا کہنے، سبحان اللہ۔ دیکھیں، یہ ہے قدردان۔ یہ ہوتا ہے استادوں کا کلام۔ ویورز، آپ نے دیکھا کہ ہم نے مٹی صاحب کو تھوڑا سا پریشرائز کیا تو انہوں نے دوسرا مصرع ارشاد کر دیا۔ پہلا مصرع سناؤ۔ تیرا چہرہ ہے جیسے 14ویں کا چاند۔ تیرا جسم ہے جیسے سورج کی تپش۔ سورج کی تپش۔ کیا کہنے۔ کلام ہے، مٹی صاحب۔ ایک اور لیں پہلے۔ ادھر لا۔ آمد ہو گئی۔ واہ واہ، آمد۔ ایسے شعر ایسے نہیں کوئی کہتا۔ وہی شعر، اس طرح کے شعر کہتا ہے جس شاعر کی دو تین دنوں میں ڈیتھ ہونی ہو۔ مطلب یہ ہے کہ یہ امر کرنا۔ سات رنگ کی ہے دنیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، واہ واہ، میں وی ایہہ جدوں آمد ہوندی نا، میں وی انج ہی کہنا، اوئے ہوئے۔ سات رنگ کی ہے دنیا۔ سات رنگ کی ہے دنیا۔ بڑا مصرع کہہ دیا، واہ واہ واہ۔ سات رنگ کی ہے دنیا۔ کیا کہنے۔ اور دو رنگ کے انسان۔ ہائے۔ دوسرے مصرعے تھوڑا ڈھیہہ نہیں گیا؟ نہیں، یہ ٹیمپو ٹٹیا ہے۔ لیول دیکھو گل دا کی ہے۔ لیول گل دا۔ تہاڈے نال گل ایہہ ہوئی سی کہ تسی پوریاں غزلاں تے نظماں سناؤنیاں نیں۔ ویکھو کنا۔ تسی پہلا مصرع کہہ کے تے دوسرے مصرعے دی ماں بھین اک کر دیندے ہو۔ تسی ساڈے بھرا ہو، دوست۔ ماں بھین اک کر دے سو چنگا نہیں، اوہنوں صلح کرا دینا۔ کی سی ہن مینوں وی بھلا تا ای۔ تے جس وزن چ تسی پہلا مصرع کہندے ہو، دوسرا مصرع اس وزن چ کیوں نہیں کہندے؟ دنیا میں ہے سات رنگ۔ ہاں ہاں ہاں، وڈی گل ہے ویورز، ایہہ گل سٹن والی نہیں ہے۔ ایہہ گل ہے وڈی کہ دنیا میں ہے سات رنگ۔ اور انسانوں کے دو رنگ۔ کیسا؟ ایہہ تسی میرے نال وزن تے آؤ ذرا۔ دنیا دنیا میں ہے سات رنگ۔ سات رنگ۔ اور انسانوں دو۔ اور انسانوں میں دو۔ اک لفظ گھٹ۔ اک لفظ گھٹ، اپنے کولوں وی کچھ پائی دا ہوندا وی 24 گھنٹے شعر تے نہیں سارے۔ اپنے کولوں میں کی اس شعر تے مٹی پا داں تھوڑی جیہی؟ مٹی پا دیو نا، میری ہور داد ملے گی مینوں اشفاق مٹی۔ واہ واہ واہ، اشفاق مٹی صاحب۔ تیری جان توں صدقے جاواں۔ ایہہ مینوں معاف کر دیو، میں تہاڈے نال بدتمیزی کیتی۔ تسی ساڈے استاداں دی جگہ۔ بسم اللہ، خیر ہووے تہاڈی۔ میر تقی اور غالب صاحب توں بعد مینوں لگ رہیا ہے ویورز کہ مٹی صاحب دا کلام جیہڑا ہے نا، بالکل ہی مٹی نہیں ہے۔ ایہہ اچھا کلام ہے، ایہنوں سننا چاہیدا ہے۔ میں ایویں بدتمیزی کر رہیا کہ استاد جی تے وڈے لوک نیں۔ واہ واہ۔ کی کہہ رہے سو؟ آمد نوں روکی دا نہیں ہوندا، آمد بھل گئی، ہن نویں ہوئے گی۔ تیری زلفوں میں جیسے سیاہ رنگ۔ ہاں ہاں ہاں، تیری زلفوں میں جیسے سیاہ رنگ۔ یہ تیری زلفوں میں جیسے، تیری زلفوں میں جیسے سیاہ رنگ۔ حالانکہ یہ زلفیں نیچرل ہیں۔ کیسا آمد؟ اچھا، میری گل سنو مٹی صاحب۔ ہاں جی۔ تسی جیہڑے مشاعرے جانا ہووے نا، تسی لکھوایا کرو کہ پہلے مصرعے کا لاجواب شاعر۔ پہلے مصرعے کا؟ لاجواب شاعر۔ ٹھیک ہو گیا۔ اور دوسرے مصرعے کا مٹی شاعر۔ نہیں نہیں، اشفاق مٹی۔ ون اینڈ اونلی اشفاق مٹی۔ نہیں، دوسرے مصرعے دی تہانوں سمجھ نہیں لگدی کہ تسی ایہنوں مکا کی کرنا۔ توں بجلیاں وانگوں آؤنی ایں۔ کی، کی، کی؟ توں بجلیاں وانگوں۔ توں بجلیاں وانگوں آؤنی ایں۔ توں بجلیاں وانگوں آؤنی ایں۔ واہ، واہ، واہ۔ بس اک جھٹکا مینوں پیندا اے۔ واہ، واہ، واہ۔ میری لاش اوتھے پئی ہوندی اے۔ واہ، واہ، واہ۔ ایہہ تن لائناں والا شعر، ایہنوں پتہ نہیں کی کہندے نیں اس سائیڈ دی زبان چ۔ اچھا، تہانوں پتہ کھوتے تے تن لائناں پائیے تے زیبرا بن جاندا؟ اچھا جی۔ ہاں جی۔ دکھاؤ ذرا، کتھے بنیا؟ میں ویسے تہانوں دس رہیا ہاں کہ دو لائناں دا شعر ہوندا اے، پہلا مصرع ہوندا۔ تناں دا وی ہوندا اک۔ ایہہ فیر جھگڑے والی گل اے نا، تہانوں ایہہ نہیں پتہ کہ میں سرگودھے والا ہاں تے جھگڑا ہو جاسی۔ ہن تسی میرے کول شعر سننے یا میری بے عزتی کرنی؟ نہیں، میں تہاڈے کول پہلے شعر سننے نیں، فیر تہاڈی بے عزتی کرنی۔ واہ واہ۔ یہ وادیاں۔ واہ ہا، یہ وادیاں۔ یہ دریا۔ آہا، یہ خوبصورت خیال ہے کہ یہ وادیاں اور یہ دریا۔ اور یہ برگد کے درخت۔ اور یہ برگد کے درخت۔ واہ، واہ، واہ۔ دیکھیں نا، ہن کتھوں گل جڑی اے۔ میں مننا کہ پہلا مصرع تے لاجواب کہندے ہو تسی۔ یہ وادیاں، یہ دریا۔ آہا۔ اور یہ برگد کے درخت، کاش اس محلے میں میرا مکان ہوتا۔ کی؟ جتھے وادیاں وی نیں۔ ہاں جی۔ جتھے دریا وی اے۔ ہاں جی۔ جتھے برگد دے درخت وی نیں۔ ہاں جی۔ اوتھے تیرا مکان کیوں ہوئے گا؟ توں میرا نہیں دل کردا۔ ملک ریاض ول پھپھی ویاہی اے کہ اوتھے تینوں مکان بنا کے دیوے، تیرا کی تعلق کی اے اوتھے؟ میرا نہیں دل کردا بھئی میں وی اچھی آب و ہوا لواں؟ تے برگد دے درخت اوتھے ہوندے نیں جتھے وادیاں ہوندیاں نیں۔ برگد دے درخت تے پنجاب چ ہوندے نیں، وادیاں جیہڑیاں نیں اوہ ایتھوں بندہ اوتھے لے جاوے یار، کی ہویا؟ ایتھوں خان صاحب اینے درخت کھڑے نیں۔ ماما چیڑ دے درخت پا نا وچ، صنوبر دے درخت پا۔ یہ وادیاں، یہ دریا اور یہ صنوبر کے درخت۔ ہن ٹھیک اے بھائی؟ آہا، یہ خوبصورت۔ اک تاں ایہنوں مناؤندیاں مناؤندیاں مینوں رات پے گئی۔ سبحان اللہ۔ یہ وادیاں، یہ دریا، یہ چیل کے درخت۔ کاہدے؟ چیڑ کے، چیڑ کے۔ یہ چیڑ کے درخت پائے نا۔ سبحان اللہ۔ اک اوتھے آفتاب صاحب ٹکرے نیں، اک ایتھے ٹکرے نیں، واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یہ وادیاں، یہ دریا اور یہ چیڑ کے درخت۔ ہن ٹھیک اے بھائی؟ خوبصورت، خوبصورت۔ کاش میرا یہاں۔ کاش، کاش اس نگر میں میرا مکان ہوتا۔ واہ، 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 ایکسیلنٹ۔ مٹی صاحب، ایسے نہیں آپ کی عزت۔ تہاڈیاں خیراں۔ ماشاءاللہ، آپ تو بزرگان نہیں ہیں۔ شعراء کی جگہ لیں گے، لیں گے، انشاءاللہ۔ جہاں جہاں میانی صاحب میں ان کی جگہ ہے، وہ آپ ہی لیں گے۔ مطلب کہ آپ اس دور کے بزرگ شاعر ہیں۔ لیکن ویورز، میں آپ کو بتا دوں کہ پہلے مصرعے کے لاجواب شاعر ہیں۔ پہلے مصرعے، اشفاق مٹی میرا ناں اے۔ شروع اخیر اے تہاڈی، جتھے تسی شروع کردے نا، ختم اے۔ واہ، واہ، واہ۔ غالب، میر تقی میر ختم اے، فیض فراز ختم اے پہلے مصرعے تے۔ اور دوسرے مصرعے تے تسی بالکل مٹی ہو جاندے ہو۔ دوسرا مصرع چکو ذرا۔ اچھا جی۔ ہاں، بتاؤ۔ دوسرا چک لینے۔ ہاں جی۔ جدوں ٹردی اے۔ سبحان اللہ۔ جدوں ٹردی اے۔ اودوں بہہ جاندی۔ ایہہ امی دا گل کر رہے۔ کیسا فقرہ دو، تسی کیہا بیلنس کرو، میں کرتا۔ نہیں، نہیں، بالکل ہی تسی ایہنوں سٹو تے نا، جدوں ٹردی اے، بہہ جاندی اے۔ تے ایہدا مطلب کوئی بزرگ عورت اے، جیہدے کول لمبا نہیں ٹریا جاندا۔ ہاں جی، بزرگ اے نا، ویسے تو ایہہ گپت گل ہوندی وچ شاعر دی۔ گپت۔ ٹھیک اے نا؟ ایہہ واضح نہیں کردی ہوندی۔ اچھا لفظ بولے۔ اوئے ہوئے، اور میں یقین کراں کہ کی تینوں دساں۔ تیری یاد چ سفر میں کرنا آواں۔ جدوں ٹردی اے، بہہ جاندی دی گل ہو رہی سی، تیری یاد کتھوں آ گئی وچ، مٹی صاحب؟ چھوٹی بھین دا شعر سی، جدوں ٹردی اے، اودوں بہہ جاندی۔ بس ایہہ چھوٹی بھین دا شعر سی۔ تے دوسرا مصرع کتھے گیا؟ دوسرا سی چھوٹی بھین دا، بھائین چھوٹی چھوٹی گلاں ہوندیاں، تینوں کنے میرے کول بھیج تا، خدا دا واسطہ۔ اوئے اندروں لیا پستول۔ ہیلو بھائین، اک منٹ، اوئے نال آئیں بیٹا، شوخی نہ کریں۔ ایہہ کوڑ جیہا ہیگا۔ جدوں ٹردی اے تے بہہ جاندی اے تے اگے گل کتھے گئی اے؟ بھائین تہانوں ایہہ نہیں پتا، من والے دا سنجے دت ہیگا جے، اور ایہنے اوتھے بڑا وقت پایا سی۔ جدوں ٹردی اے، بہہ جاندی اے۔ اودوں بہہ جاندی۔ تے ایہدا مطلب کوئی جوڑاں چ درد اے، کوئی گٹے کوئی پرابلم ہوئے گی جیہڑا بہہ جاندی۔ تے فیر ماما اوہدے ٹیسٹ کرا نا، توں شاعری کری جان ڈیا اوتھے۔ میں ٹیسٹ کاہدے کراواں، جنہاں دی ہیگی اوہ کراوے۔ جدوں ٹردی اے بہہ جاندی اے تے اگے کی ہویا؟ اگے کچھ نہیں، بہہ گئی اوتھے، ہن میں کی کراں؟ تے اس ماؤ اٹھا نا جتھے بیٹھی اے۔ اٹھ جا بھین میری، اٹھ جا۔ اٹھ گئی، چل جا، جان دے۔ جدوں ٹردی اے، اودوں ٹری جاندی اے۔ ہن میں ایہہ کیسے، اوہ ٹری جا رہی ویکھ۔ تے دوسرا مصرع؟ دوسرا مصرع ٹری جا رہی اے۔ تے کہہ نا کہ جدوں درد ہوندی اے تے بہہ جاندی اے۔ خواتین و حضرات، ایہہ بہت ہی کوڑ آدمی اے، یقین کرو، ایہدے ہتھ وی بہت سخت نیں۔ او مٹی صاحب، تسی ذلیل کر رہے ہو، تسی شاعری نہیں سنا رہے۔ میں ہور کی کراں؟ جدوں تہاڈا میں پہلا مصرعے دی تعریف کرنا، تسی دوسرے مصرعے دا بیڑا غرق کر دیندے ہو۔ جو میں دوسرا مصرع کہنا چکو، تسی پہلا مصرع سٹ دیندے ہو۔ اچھا جی، ہن میں کیہڑے پاسے جانا پیا؟ واہ، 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 واہ۔ وڈا شاعر بنن دا طریقہ تہانوں میں دساں۔ سمندروں میں گرتے ہیں دریا۔ آہا، ایہہ ویکھو نا کڈا وڈا خیال اے۔ اوئے، توں وی اک نالائق ہیڈ ماسٹر ورگا ای شکل اے تیری۔ توں داد وی دے بیٹا۔ داد دے فٹے منہ، ایتھے بیٹھا ایں تے موبائل پھڑ کے بیٹھا ایں تے۔ سمندروں میں گرتے ہیں دریا۔ ایہہ بڑا وڈا خیال اے کہ سمندروں میں گرتے ہیں دریا۔ دریا، کیونکہ سمندر کا سینہ بڑا ہے۔ ہائے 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 ہائے۔ کیسا؟ لاجواب، لاجواب، لاجواب۔ شکر اے، شکر اے، بچ گیا۔ کیا کہنا ہے، کیونکہ سمندروں کا سینہ بڑا ہے۔ سمندروں میں گرتے ہیں دریا۔ خواتین حضرات، کوڑ جیہا ہیگا، ایہنوں ککھ سمجھ نہیں۔ تو کیسا مزہ نہیں آیا تہانوں؟ اعلیٰ، اعلیٰ، خوبصورت، واہ، واہ۔ خوبصورت۔ یہ نہریں جو چلتی ہیں، ہاں۔ یہ نہریں جو چلتی ہیں تجھے اونچا اٹھانے کے لیے۔ نہیں، نہیں، میں کسے دی شاعری نہیں کر، میں اپنی ذاتی شاعری۔ یہ نہریں جو چلتی ہیں۔ یہ نہریں جو چلتی ہیں، ہاں جی۔ یہ نظامِ آبپاشی ہے۔ ہائے، ہائے۔ ایہہ تے دنیا چ پنجویں جماعت دے بچے نوں وی پتہ ہے کہ نظامِ آبپاشی۔ بس! مٹی صاحب۔ خدا دا واسطہ پائے نے، بہت کوڑ آدمی، تہانوں فیر ملاقات ہوئے گی۔ اللہ حافظ۔ خدا حافظ۔